سوشل میڈیا اونج تاں اپنی غیر سنجیدگی پاروں اکثر لوکاں دے جذبات نال کھیڈدا اے، پر کدے کدے ایتھے اجیہیاں حرکتاں وی سامنے آؤندیاں نیں جیہڑیاں کسے خاص طبقے یا برادری لئی قطعاً ناقابل برداشت ہوندیاں نیں۔ عارف حمید بھٹی تے عمار مسعود وچکار ہون والی جھڑپ توں بعد وی سوشل میڈیا اتے اک خاص مہم شروع ہو گئی۔ ایس کمپین راہیں سینئر صحافی تے تجزیہ کار عارف حمید بھٹی ہوراں دی کردار کشی دا مذموم سلسلہ چلیا تے اک خاص جماعت نال تعلق رکھن والیاں نے ایس مہم نوں خوب ہوا دتی۔ عارف حمید بھٹی ساڈے خاص طور تے لاہور دی صحافت دا اجیہا ناں نے جنہاں نے مسلسل ریاضت دے نال، مسلسل جدوجہد دے نال اپنا آپ تسلیم کروایا۔ اوہ رپورٹنگ توں شروع ہوئے، اس توں بعد بیورو چیف بنے، اچھے اداریاں چ اوہناں نے کم کیتا، لیکن اک صحافی ہونا تے شاید اوڈی وڈی گل نہیں ہے، جڈی وڈی گل جیہڑا ہے اوہ صحافی لیڈر ہونا ہے، صحافی یونین دا لیڈر ہونا ہے۔ عارف حمید بھٹی صاحب اس دور دے وچ اپنا پی یو جے دے صدر رہے، جیہڑا آمریت دا دور سی۔ اوہناں نے صحافی کارکناں دے حق لئی ہر مورچے دے اتے، ہر تھاویں، ہر جگہ تے جتھے آواز بلند کرن دی لوڑ سی، اوہ سانوں اگلے محاذ دے اتے نظر آئے۔ لہٰذا ہن ایہہ کہہ لینا یا ایہہ سمجھ لینا کہ اوہناں دے حوالے نال اگر اسی کسے سوشل میڈیا تے یا کسے ہور جگہ تے کوئی کمپین کرنے آں یا اوہناں نوں گال مندا کر کے تے اوہناں دا صحافتی قد چھوٹا کر سکنے آں، تے خام خیالی توں علاوہ کچھ نہیں۔ بعض حلقیاں دا آکھنا اے کہ ایس مہم پچھے اوہی خاص طبقہ اے جیہڑا مسلسل سینئر صحافیاں دی کردار کشی کر رہیا اے۔ بعض سینئر صحافی تے ایس مہم دا ذمہ دار عمار مسعود نوں گردان رہے نیں۔ عمار مسعود ہے کون؟ سوائے اس توں کہ اوہ انور مسعود صاحب دا پتر ہے۔ انور مسعود دا پتر ہون نال بندہ صحافی نہیں بن جاندا۔ عارف حمید بھٹی صاحب دے خلاف جیہڑی مہم چلائی جا رہی ہے، اوہ نہایت قابل مذمت ہے۔ اوہ جید صحافی ہون دے نال نال کارکن لیڈر we نیں۔ اسی کدی اجازت نہیں دیواں گے کہ کسے سیاسی جماعت دا مراثی سینئر صحافی دے خلاف پراپیگنڈا کمپین کرے۔ عمار مسعود نوں گزارش ہے کہ شتیراں نال جپھے توں پہلاں ایہہ ضرور سوچ لین کہ اس فارمولے نال شاید شہرت لبھ جائے، پر عزت نہیں لبھدی۔ اپنے مشہور ابے دے موڈھے سر تجزیہ کاری دی بواسیر دا مریض ایہہ ہووے یا فیر ڈگڈگی وجاندا نیم مراثی، ایہناں دا مسئلہ ہی صحافیاں نال حسد دی بیماری ہے۔ لہٰذا گل اونی ہی کرنی چاہیدی ہے جنا بندے دا قد ہووے۔ عارف حمید بھٹی سینئر صحافی ہون دے نال نال معتبر کارکن رہنما وی نیں۔ اوہناں دے خلاف چلائی جان والی سوشل میڈیا مہم صحافی برادری لئی ہرگز قابل قبول نہیں۔